جس لے بابا بلھا شاہ جوان ہوئے نا، جوانی چ آئے جس لے 22 سال دی عمر دے وچ، تے رشتے داراں نے ایہہ بات کیتی بئی ایہہ آپاں بابا بلھا دی شادی کر۔ جس لے بابا بلھا شاہ دی شادی دا ایہہ دور شروع ہون لگا نا، تے اوہ سرکار میری بابا بلھا شاہ نوں بیادری دے وچ آن کے تے فیر اکٹھ کر کے تے ایہہ گانا بج گیا۔ جس لے گانا بج گیا، آن ٹائم پجا۔ جس لے گانا بج گیا نا، تے بابا بلھا شاہ اپنے وڈیاں نوں پچھدا اے کہ ایہہ کی آ؟ اوہناں آکھیا، بلھیا، ایہہ دنیا۔ بلھا، ایہہ دنیا۔ تے آکھیا، آہ چار تند بولی دے، ایہہ چار تند بولی دے، ایہہ دنیا۔ ہاں بلھیا، اج توں توں دنیا دے وچ پیر لگا رکھن۔ اوہ گانے دے وچ اک نکی جیہی پوڑی، بڑھیاں بنھدیاں سن چول جوں۔ بابا بلھا شاہ نے اوہ پھڑ کے آکھیا، فیر ایہہ کی؟ آکھیا، بلھیا، ایہہ وی دنیا۔ اوہنے آکھیا، ایہہ کیہڑی دنیا؟ آکھیا، بلھیا، ساری عمر ایہہ کماویں گا، ایہہ کھواویں گا، ایہہ ای دنیا۔ اگلے پاسے شہنشاہ دے اگے کڑاہ آ گیا۔ اوہ بڑھیاں بنھدیاں سن کہ ایہنوں کوئی باہر دی شے نظر نہ آوے۔ سایا، ہاں؟ اوہ جس لے بابا بلھا شاہ نے اوہ کڑا پھڑیا نا، لوہے دا چھلا، تے آکھیا، ایہہ کی اے؟ تے آکھیا، ایہہ وی بلھیا دنیا۔ آکھیا، ایہہ کیہو جیہی دنیا؟ اوہنے آکھیا، بلھیا، ایہہ کڑے دے وچوں دی بچ بچا کے، بچ بچا کے، بچ بچا کے لنگھنا اے۔ سبحان اللہ۔ ایہہ وی دنیا اے۔ اگے آ گئی کوڈی۔ بابا بلھا شاہ نے پچھیا، آہ ایہہ کی؟ اوہنے آکھیا، ایہہ وی دنیا۔ اوہنے آکھیا، ایہہ کیسی دنیا؟ اوہنے آکھیا، بلھیا، ایہہ بچ بچا کے کڑے دے وچوں دی گزرنا، بچ بچا کے، بچ بچا کے، بچ بچا کے، تے آخر نوں جا کے اک مل کوڈی پینا ای۔ سبحان اللہ۔ جے بچ گئے او تے۔ تے آکھیا، آہ جیہڑے بکرے بجھے نیں، تے جنہاں دیاں سوہنیاں سوہنیاں پگاں، فیر بابا جی، ایہہ کی؟ اوہنے آکھیا، بلھیا، ایہہ وی دنیا۔ آکھیا، کیہڑی دنیا اے؟ آکھیا، بلھیا، ایہہ بکرے، ایہہ تیری شادی تے ذبح ہو جاندے، ایہناں دی بوٹی بوٹی ہو جائے گی۔ تے تیری خوشی مناؤن دے، کھان پین دے، موجاں لین دے۔ بابا بلھا شاہ نے آکھیا، ایسی ظالم دنیا اے۔ آپ نے گانا توڑ کے تے او ماریا، آکھیا، چل بلھیا، اوتھے وسیے جتھے ہون سارے ای انھے۔ آ چل بلھیا، اوئے اوتھے وسیے جتھے سارے ای ہون انھے، نہ کوئی کسے دی قدر پچھانے تے نہ کوئی کسے نوں منے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہ کوئی کسے دی کوئی قدر پچھانے تے نہ کوئی کسے نوں منے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بابا بلھا شاہ توڑ کے گانا تے اپنے اوہ سفر نوں پے گیا جیہڑا اپنا ذاتی اللہ پاک نے، اللہ دے محمد مصطفیٰ نے اوہ رستے نوں تیار کیتا تے بنایا سی۔ اوہ رستے دے بابا بلھا شاہ فیر اپنی جوانی چ عطا کیتا تے فیر پہنچیا پیر عنایت شاہ دے کھوہ دے اتے۔ کیا بات، کیا بات۔ کتھے پہنچیا؟ پیر عنایت شاہ دے کھوہ دے اتے۔ جیلے پہنچیا تے اگے مائی کپڑے دھون ڈئی چھار تے بابا بلھا شاہ نوں پانی دی پیاس لگی اے۔ جیلے اوہ کھوہ تے اپڑیا، اگے چھار تے زنانی کپڑے جوان دھون ڈئی اے۔ بابے بلھا شاہ دی دلیل چپ کر کے کھلو گیا کہ ایہنوں کی آکھاں؟ تے پیر عنایت شاہ نے ویکھیا مالک سے آ گئے آ۔ بابا جی، ہلا شیری کریا۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ ماشاءاللہ۔ پیر عنایت شاہ نے ویکھیا تے مالک تے آ گئے نیں یار۔ ہائے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ آپ نے پیر نہر شاہ نے ڈھگے ڈک کے آکھیا بی بی نوں، بی بی، اگوں پراں ہو جا، پانی، گبھرو نوں پانی دی پیاس لگی اے، اوہنے پانی پی کے اپنی منزل پھڑنی آ۔ چل بلھیا، اوتھے وسیے جتھے سارے ہون انھے، نہ کوئی کسے دی قدر پچھانے تے نہ کوئی کسے نوں منے۔ چل ساویا۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ، کیا بات۔ واہ واہ واہ۔ اللہ۔ آکھیا، چل ساویا۔ تے بابا بلھا شاہ نوں پتہ لگ گیا کہ جیہڑا اینی گل جاندا، فیر سارا کجھ جاندا، ایہنوں پتہ ایہو ای آ۔ آپ نے آکھیا، سرکار، ہن تسیں گاندھی توں تھلے آ جاؤ تے تسیں ایہہ بیٹھ کے حقہ پیو نا، ایہہ میں کم کرنا ہک نا۔ آپ نے آکھیا، گل سن آ بیلیا، میں ای زمیندار بندہ، تے جا اپنا کم کر جا کے، کوئی راہ لبھ جا کے، میں تے زمیندار واں۔ آپ نے کہی پھڑ لئی، بابا بلھا شاہ مگر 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 ٹریا پھردا، آپ نے داتری آن کے داتری پھڑ کے پٹھے وڈھن ٹر پیا بابا بلھا شاہ مگر۔ سرکار دیکھ لے، اوہ پٹھے وڈھی جاندا، اوہ اکٹھے کر کر کے پائی جاندا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوہ جس ویلے ایہہ سارا کجھ کیتا، اوہنے آکھیا بھئی مالک تے نہیں جاندے۔ گھر جا کے رات سوہنا بستر دتا، سوہنا کھانا دتا۔ آکھیا، بلھا۔ جی سرکار۔ اوہنے آکھیا، میں زمیندار بندہ واں، پر گل ایہہ آ یار، ہن توں میرے نال ایہہ واہی کرنی آ، آپاں کرنی آ رل کے۔ تے توں ایہہ گل دس بھئی یار، تینوں فصل کیہڑی چاہیدی آ؟ توں وی نال حصے دار واں۔ تینوں فصل اتلی چاہیدی آ، تھلے دی چاہیدی آ، کیہڑی فصل چاہیدی آ؟ ہن بابا بلھا شاہ نے سارا جھونا بیجیا ہووے، کی بیجیا ہووے؟ سارا جھونا بیجیا ہووے۔ تے بابا بلھا شاہ نے آکھیا، سرکار، مینوں تھلے دی فصل چاہیدی۔ تے بابا پیر نہر شاہ نے اوہ اتوں سارا جھونا وڈھ لیا، تھلے پرالی رہ گئی۔ آکھیا، لے میاں، توں اپنی فصل وڈھ لا، میں اپنی وڈھ لئی۔ سبحان اللہ۔ اوہ کوئی 2-3 دن بابا جی نے اوہ پیلیاں خالی کیتیاں، وڈھ وڈھا کے آپ بیٹھ جاندے نیں اک کھال دے پارے تے۔ تے پیر نہر شاہ نے ویکھیا بھئی ایہہ کی سوچدا پیا۔ اوہ آکھدے نیں، بلھا، کی سوچنا کہ میری فصل توں دانا ای کوئی نہیں نکلیا؟ ایہہ کی میں دتی تینوں فصل؟ نہیں سرکار۔ تے اوہنے آکھیا، فیر میاں ویکھ، ہن توں ویکھ میرے نال واں، تے اوہ تیری پہل، توں آپے ای دس دے تینوں فصل کیہڑی چاہیدی ہنے ای۔ بابا جی نے آکھیا، جی مینوں اتلی فصل چاہیدی۔ واہ، سبحان اللہ۔ کی آکھیا؟ جی مینوں اتلی فصل چاہیدی آ۔ او سرکار میری، پیر نہر شاہ نے سارے آلو بیج تے، گونگلو بیج تے، مولیاں بیج تیاں، گاجراں بیج تیاں، شکرقندی بیج تی، مونگ پھلی بیج تی، تے اتلی فصل تے کوئی وی نہ بیجی۔ جیلے پکی، او 6 مہینے بعد آکھیا، میاں بلھا، تیری میاں کیہڑی فصل اے؟ آ جی میری اتلی۔ اوہنے آکھیا، میاں توں اپنی اتلی تے وڈھ لا، اسیں وی اپنی پیلی ہور خالی کرنی آ۔ او بابا بلھا شاہ ولاں شلاں وڈھ وڈھ کے ڈھیر لاؤندا رہیا۔ جیلے فیر ڈھیر لا تے، وڈھ وڈھ کے خالی پیلیاں ہوئیاں تے اوہ پچھوں کڈھ کڈھ کے آپدے دڑے لائی جا رہیا پیر نہر شاہ۔ ہن بابا بلھا شاہ فیر ویکھ کے ایویں کر کے ویکھدے پئے۔ پیر نہر شاہ دی فیر نظر پئی۔ اوہنے آکھیا، بلھا، ایہہ کی سوچنا کہ میری فصل چوں فیر کجھ نہیں نکلیا؟ ایہہ کوئی میں دتی آ؟ نہیں جی۔ تے اوہنے آکھیا، آپے ای لئی نا۔ لے گل ای، تیسرا قول ای۔ تے منگ لا ہن تینوں کیہڑی فصل چاہیدی او۔ تے میاں، پریشانی نہ ہو۔ تے اوہنے آکھیا، سرکار، مینوں فصل چاہیدی آ، اتلی وی تے تھلے دی وی۔ تے آکھیا، وچکار دی تے نہیں نا تیری؟ نہیں جی۔ تے ساری مکئی بیج گھتی۔ کی بیج دتا؟ آہ ساری مکئی بیج گھتی پیر نہر شاہ نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او میاں، مکئی جیہڑے پکی تے بابا بلھا شاہ نوں آکھیا، میاں، تیری کیہڑی فصل وا؟ آہ میری اتلی تھلے دی، تے تیری وچ کار دی تے نہیں نا؟ آہ نہیں جی۔ او بھن بھن کے گلیاں، بھن بھن کے گلیاں دڑے لا تے آکھیا، لے میاں، ہن وڈھ لا۔ توں اپنی فصل وڈھ لا۔ جیہلے وڈھدے رہے تے ہن تینوں پتہ مکئی تے بڑی چیڑی ہوندی آ، اوتھے داتری وی بڑے مشکل پھردی آ۔ ہاں؟ جیہلے بابا بلھا شاہ وڈھدیاں جے چھالے پے گئے نا، تے بیٹھ گئے نا اک تھاں تے، تے کی آہندے نیں؟ ہاں بلھا، سچ سیانے آکھیا ای، جے پتر وا نا سائیں دا، تے وساہ نہ کھاویں راہیں۔ ہاں؟ او راہیں دا کی سلاؤنا، ادھروں پٹنا تے ادھر لاؤنا۔ اوہنے کہیا، جا، اجے تیری آکڑ نہیں گئی۔ پیر نہر شاہ نے کی آکھیا؟ اجے تیری نہیں آکڑ گئی۔ تے ایہہ تے گوالو اے بیلیا۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ تے گوالو آئے نیں۔ ہاں۔ آپ نے آکھیا، لے وی، توں جیہڑی ہن سدھا پدھرا ہو گا، تے یا علی، یا علی، ایہناں کی کافی آ تے